نہیں سچی گل کر رہے اے سالے بڑے انترے نے آپ پہلی قوم ویکھی نہ مائیاں دیاں پاتھیاں پن دیتیاں نے آ کندھاں دے بیٹھے تھاپیاں پئیاں ہی اتے بہ گئے ویکھو واہ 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 وہ مریم نے دکانہ ٹاتیاں نہ پاتھیاں ٹاتیاں واہ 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 توجہ بھی پترو کبوتر والے دی بھی شامت آ گئی ہے آ جنگلے جنگلے انہاں لوا دینے نے کبوتر والے وہ ادھر ویکھو اتنے کوئی نہیں جنگل آئے گا ادھر ویکھو جنہ مجمع بیٹھا میں دا جی پیل کرا مدینے چورتاں نو عزت پاکستان چورتاں نو عزت مینوں آندا تسی پنجاب تو آئے میں کہا جی تے کہندے تسی بھی عورتاں دی عزت کر دے میں تے کاری خیر دتی ہے جیڑی سیٹ تے بندہ بیندا ہم نابے والا بوڑھی با کے وزیر اعلی بنا دتی او بھائی ادو تے کی عزت دئیے توجہ بھائی او بھائی او مکے دے اندر ہر جگہ عورت نو عزت مدینے چ عورت نو عزت گلیاں چ عزت بازاراں چ عزت آ لین چ جناب جی واپڈا دا بل تارو بندہ بیبیاں کہندا بہنا تو تار لا میں بعد چ تار گڈی چ کھڑے ہوئیے بندہ کہندا بہنا تو سیٹ تے بیٹھ جا میں کھلو جانا تو جی انجی ہے نا اوے اسی تے ہر جگہ تے عورت دی عزت کرنے مینوں کہندے جناب ایتھے ہن سارے پاسے عورت دی عزت میں آپ چادر چ وڑیا لوکاں نو گرم کر رہے ہیں مات تو جو میرے وال جملہ ایمان والا نبی شیر نال پڑھنا میرے نال اللہ اکبر نبی جملہ بڑا ایمان والا ہے عزیزان من میرے امام الانبیاء دا کلمہ پڑھنے والو میرے مدنی کریم نو ماننے والو میں کچھ دا پلک دے تاریانو دنیا سونگے تسی کیوں جاگ دے جے چمک چمک بانی زینت اسمان دیجے چاک چاک نظرہ تھلے کے مار دے جے انو پلک دے تاریاں جواب دیتا ہوں ساڑھی پہ زہرہ نہ جان دیئے وس چلے خان کی آ جائیے جتو واس قرآن دی آم دیئے میں نہ ٹھنڈا پائی ہوندہ مجمع دل کردہ میں اور بولنا پر میں اگلے جلسے تے جانا ہے کہ تے انہوں دا پروگرام ہی نہ وڑ جائے میں چاہنا ہوا تاڑے کول میں جزنیاں گلاں کر لیاں تو اچھو میرے وال پتر ہونگے تجد گزار ڈاکو ڈکیت تجد گزار ڈکیت ڈاکو تو بابیاں کو مار کھائیں گا حجت گزار ڈاکو بابے قیامت نو ممتاز الیوم